ہاتھاں چ دو دو نور دیاں شمع ہون گیاں سمجھ آ گئی ہے نبیوں دے ہتھاں ایک ایک ہے ایدی وجہ کی ہے نبی عرض کرن دے عام اس متوجہ فرما نبی عرض کرن دے یا اللہ اسی بھی تینوں وعدہ کیتا سی تینوں عرض کیتی سی تیرے کے عرض کیتی سی یا اللہ اسی تیرے نبی ضرور جدو قیامت دا دن ہوئے دا نفس و نفسی دا عالم ہوئے گا عرض کیتی یا اللہ سانو اپنے نبی دا امتی بنا کی اٹھاویں یا اللہ یو بھی امتی نے اسی بھی تیرے یار دی امتی یا اللہ او بھی امتی نے اسی بھی تیرے یار دی امتی آئی انہاں دے حدہ میں جو دو دو شمع نے ساڑھے حدہ میں جو ایک ایک شمع آئی یا اللہ اسی نبی پاک علیہ السلام دے امتی آئی یا اللہ سانو بھی دو دو شمع عطا فرما دے مالک کے ناتر ارشاد فرمایا فرمایا نبی پریشان نہ ہویا جے فرمایا ہر نبی دے ہاتھ وچ نور دا جھنڈا ہوئے